السلام علیکم دوستو، بیلیو، سجنو تے مترو، میں تہاڈا میزبان امانت علی تے اج اک خوبصورت کہانی دے نال تہاڈی خدمت دے وچ حاضر ہویا ہاں۔ جناب، کہانی اے اک فوجی دی۔ اوہ چھٹی تے آندا اے، شادی ہوندی اے تے اوہنوں مگروں اچانک فون آ جاندا اے کہ کوئی ایمرجنسی اے تے تیری چھٹی کینسل ہو گئی۔ اجے اک دو دن ہوئے ہوندے نیں شادی نوں تے اوہ کہندی اے کہ میرا تیرے توں بغیر گزارا نہیں ہونا تے توں نوکری چھڈ دے تے نہ جا۔ اوہ آہندا، نہیں، گورنمنٹ دا کم اے، گورنمنٹ دی نوکری اے، میں نہیں چھڈ سکدا۔ لڑکی کہندی اے کہ نہیں، میرا گزارا نہیں ہوندا، نہیں تے فیر میں ناجائز تعلق قائم کراں گی، فیر میرے تے اعتراض نہ کریں۔ اوہ فوجی کچھ دیر واسطے سوچدا اے تے اوہ کہندا اے کہ ٹھیک اے، توں ناجائز تعلق کر لئیں قائم، پر میری اک شرط اے۔ شرط میری ایہہ آ کہ توں صبح سویرے اذاناں دے ٹائم چھت تے چڑھ جانا اے تے جدوں توں چھت تے چڑھ جانا اے نا، تے ویکھنا اے کہ سب توں دور جنگل کیہڑا نوجوان جاندا اے۔ سب توں دور وی جاندا اے تے اوہدے ہتھ چ اک ای لوٹا ہووے، یعنی روزانہ اوہ اک ای لوٹا لے کے جاندا ہووے تے اک ای جگہ تے واش روم جاندا ہووے تے اوس بندے نال ناجائز تعلقات بنا لئیں۔ فوجی چلا جاندا اے، کچھ عرصہ گزردا اے تے اوہ روزانہ چھت تے کھوہ کے ویہندی رہندی اے۔ روزانہ ویہندی اے کہ اک نوجوان جاندا اے، دور جاندا اے، اوہدے ہتھ وچ لوٹا وی ہوندا اے تے جاندا وی اوہ اک جگہ تے آ تے دوسری جگہ تے واش روم وی نہیں جاندا۔ اوہ اک دن اوس نوجوان دے پچھے چلی جاندی اے تے جا کے تے اوہنوں کہندی اے کہ میں تیرے نال ناجائز تعلقات رکھنا چاہنی ہاں۔ تے اوہ نوجوان کہندا کہ خدا دا خوف کر، میں ایہو جیہا بندہ نہیں ہاں، تے مہربانی کر۔ لیکن اوہ لڑکی بڑی ضد کردی اے تے اوہدے ہتھا پائی وی ہوندی اے۔ ہتھا پائی دے دوران اچانک اوہ لوٹے نوں ہتھ وجدا اے تے لوٹا تھلے ڈگ پیندا اے۔ اوس ٹائم مٹی دے لوٹے ہوندے سی تے اوہ لوٹا جیہڑا اے اوہ ٹٹ جاندا اے تے اوہ بندہ جیہڑا اے نا، اوہ نوجوان روون لگ پیندا اے۔ اوہ لڑکی کہندی کہ رونا کیوں اے؟ لوٹا ای ٹٹ گیا، میں تینوں ہور لے دیاں گی، پر جیہڑی گل میں تینوں آہنی اوہ کر۔ اوہ نوجوان اگوں اوہنوں آہندا اے کہ نہیں کملیے، ایہہ گل نہیں سی کہ لوٹا تاں نواں میں وی لے سکدا، پر ایس لوٹے نے میرا ننگ ویکھیا سی تے میں ایہنوں ویکھیا سی۔ ہن نواں لوٹا لاں گا، اوہ نویں سرے میرا ننگ ویکھے گا۔ اوہ لڑکی سوچدی کہ ایہہ اک لوٹا بے جان چیز ہو کے ایہدے توں اپنا اینا پردہ کردا اے تے میں کیسی عورت ہاں جیہڑی اپنا جسم غیر مرد نوں وکھاون لگی ہاں۔ تے اوس عورت نے شرمندہ ہو کے اوتھوں واپس آ گئی تے آ کے خط دے ذریعے فوجی کولوں معافی منگی تے رب کولوں معافی منگی۔ دوستو، گل کرن دا مقصد ایہہ آ کہ اسیں کئی چیزاں اوہ ہوندیاں نیں جیہڑیاں اسیں وقت گزرن تے سمجھنے آں، کوئی چیزاں اوہ ہوندیاں نیں جیہڑیاں اسیں ویکھ کے سمجھنے آں۔